ان میں اپنے معزز مہمان شارع توحید و سنت حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب انہاں دی خدمت دے اندر التماس کراں گا کہ وہ آن اور حمدیہ کلام ارشاد فرمان حضرت مولانا عبدالوہاب صدیقی صاحب انہاں دے نعتیہ کلام شروع کر تو پہلا اپنا ذرا بیداری دا ثبوت دیو نعرہ تکبیر۔ ساڑھے مہمان بڑی دور درازہ سفر طے کر کے آیا، ذرا محبت دا جڑا جواب دیو۔ اب رامدے والے ساتھی بالکل نہیں بولو نہیں۔ نعرہ تکبیر، حرمت قرآن، شان صحابہ، عظمت صحابہ، حضرت مولانا یوسف مسروری صاحب، مولانا عبدالوہاب صدیقی صاحب، مرکزی جمعیت اہل حدیث۔ السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گال قاری صاحب دی صحیح ہے، اتنا عظیم الشان اجتماع ہے، تسی دے اس طرح پریشان بیٹھے ہو جویں بندہ بل تار نہیں آیا ہوندا۔ اللہ سونا میری خرے کو دوارو اللہ دے گھر چاہندے ہو نا، کھل کھلا کے مسکرا کے لہلا کے بیٹھا کرو، ویسے سارے بیدار ہو جاگ دے ہو، جڑے جڑے جاگ دو ایمانداری نہ اپنا سجا چکے پڑھو اللہ اکبر۔ گل ہوئی نا، امیر محترم قاری ارشد صاحب تشریف فرما نے، اسی طرح قاری محمود الحسن ساکی صاحب دیگر علماء کرام جلوہ فروغ نے، اور آج دے اس عظیم الشان فقید المثال بابرکت پروگرام دے اندر میری جماعت دے عظیم رہنما چوری محمد عاشق جٹ صاحب حافظہ اللہ تعالیٰ دی دعوت حاضر ہوئے ہیں، اللہ پاک سارے دا انہاں قبول و منظور فرمائے۔ حضور دا جواب نے جواب رہن دے، حضور دا جواب نے جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ سپیکر جتھے پہلوں سی استاد جی ہوتے سیٹ کر دیو، کو کٹا دیو، جتھے آسی ہوتے کر دیو تاکہ شور نہ بچے۔ بزرگ باشاللہ کسرت نہ تشریف فرمانے انہاں نوں سمجھ آنی چاہیے دیئے، کٹا دیو تھوڑے سو ڈبل بند کر دیو۔ حضور دا جواب نے جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ علی المرتضی سانو جان تو پیارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے۔ اجے بھی نہیں بولے، گال سنو 30 چک دے رہنا لیو۔ اللہ پاک میرے مرشد میرے مربی حافظ محمد عارف صاحب جتھے لیٹن، اللہ پاک انہوں دی قبر تے رحمتہ فرمائے قبول۔ جدوں فیصل آباد پروگرام میرا صدیقی آیا ہے، ربانی صاحب پوچھنا، حافظ صاحب پوچھنا، اللہ پاک انہوں دے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضور دا جواب نے جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ علی المرتضی سانو جان تو پیارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے۔ پر وسیع جوان دے جوان رہن دے، جنوں نبی تے نبی دے صحابہ نہ پیارے چوب نہ روے، ایک ٹل لا کے کہو سبحان اللہ۔ چوری خاور بسرا صاحب ادھر میرے توجہ فرماؤ، انہاں دا حکم ماندیا ہویا، آرڈر ماندیا ہویا، اگے گل چلاواں۔ حضور دا تسی بھی دے رہے ہو استاد جی، برکتاں لگائے۔ حضور دا جواب نے جواب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔ علی المرتضی سانو جان تو پیارے نے، حسن و حسین ساڑی اکھیاں دے تارے نے، جنتی نواب نے نواب رہن دے۔ ساکی صاحب سبق سنا رہے ہیں، قاری محمد امین صاحب آج گل لمبی نہیں کرنی، گل شارٹ کروں گا۔ چوری صاحب وقت بڑا مختصر ہے، پھر میں کیوں نہ کہہ جاواں۔ حضور دا جواب نے جواب رہن دے، چمبا تے چمیلی ہور پھل بے شمار نے، تھاؤ تھائی سب نہ دے سونے مہکار نے، تھاؤ تھائی سب نہ دے سونے مہکار نے، پر سونے نبی پاک نو گلاب رہن دے، سونے نبی پاک نو گلاب رہن دے، لا جواب نو تو لا جواب رہن دے۔
تے پوری نظم نات دا مغز پیش کر لگیاں تی چک دے رہا نہ لیا سجے کھپے نہ ویکھی اینا جملیاں تے غور کرے گا مزہ آئے گا سرور آئے گا بلکہ سکون آئے گا حضور دا جواب نہیں جواب رہن دے حشر دے دہاڑے جدوں تو اپنے ستونا ہے سونے نبی پاک سانو سینے نال لاؤنا ہے تے کی فرمون گے اللہ جی این میرے امتی حساب رہن دے اجے سارے نہیں بولے انہوں قسم لگے جڑا نہ بولے جتھے جتھے بیٹھے ہو لیکن عبدالوہاب صدیقی نو خس کرنے واسطے نہیں بولنا پر جنوں نبی تے نبی دی نات نہ پیارے ذرا دوویں ہاتھ چک گے کہ وہ سبحان اللہ حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے اللہ نے میرے سونے نو بڑا شان عطایا ہے ختم نبوت دا تاج پہنایا ہے ختم نبوت دا تاج پہنایا ہے اس سونے وہاب نو وہاب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نے جواب رہن دے دو جملے اس تو بعد انشاءاللہ آپ صاحب سپیکر والے کر دیاں گا حاجی راشد صاحب توجہ فرمانا دے ماشاءاللہ ذرا علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے پیڑے وچ نانے نال کھیڑ دا حسین بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے کڑیاں چاواں دیاں رب نے وکھائیاں نے بیڑے وچ ویرنو کھڈان دی ایک پینے بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین رب نے حسین نو کی رتبے عطائے نے دین لے مبارک آئے عرشہ تو آئے نے بوہے تے ملکہ دی لگی ایک لینے بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے بیڑے وچ نانے نال کھیڑ دا حسین جے میرے محترم قاری ارشد صاحب حافظہ اللہ تعالیٰ توجہ فرمانا سبق سنان لگا آپ سرکار بولے آپ سرکار نے موتی رولے دے کی فرمان دینے حسین میری اکھیاں دی ٹھنڈ نل چینے میں وہ حسین وچوں میرے چوں حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نل چینے میں وہ حسین وچوں میرے چوں حسین رب دی سو میرے سونے نبی دا ایک کہنے میرے وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیارا آئے تے فاطمہ دا چینے میرے وچ نانے نال کھیڑ دا حسین